بسم الله الرحمن الرحیم. السلام علیکم گائز، کیا حال ہے؟ سب ٹھیک ٹھاک ہو؟ کاک لے آؤ، ماچس دے دے، رک جا رک جا بھائی، گڈی روک کے روک کے، ایک منٹ ماچس لے لے، کوئی گل نہیں، سفائیاں کر دی سارے بہترین کر کے، لے مسا اگا لا دے، لاتی اگ تھلے ساری پر نال مار مار ڈبے تسلی نہ
हम्म।